چولیاں دی زینت بنا لیا تے میں سمجھنا وا بندہ دا بیڑا پار ہو سکدا ہے۔ آپ فرماندے نے او اے پوچھنا پیا اسلام تو پہلا جڑے گناہ کیتے نے انہاں گناہاں تے غلطیاں دا کی بنے گا؟ جی آقا گل تے اے ہوئی ہے۔ میرے آقا فرماندے نے ان الاسلام یہدم ما کان قبلہ، گال ایوے جدو بندہ سچے دل نال توبہ کر لیندہ ہے، سچے دل نال اپنے رب کو لو معذرت کر لیندہ ہے، سچے دل نال اپنیاں پچھلیاں کیتیاں دی معافی مانگ لیندہ ہے۔ میرے آقا فرماندے نے پھر اللہ انہوں اسلام دی سمجھ عطا فرما دیندے نے، او دا عقیدہ صحیح ہو جاندہ، اللہ تے او دے رسول تے ایمان لے آندہ، او دے احکامات دی پابندی کرنا شروع کر دیتا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اسلام تو پہلا جننے گناہ نے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیندہ۔ اسلام تو پہلا جننے گناہ نے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے۔ بعض سیرت نگاراں نے لکھیا کہ پیارے پیغمبر علیہ السلام نو اے دوبارہ عرض کردہ ہے اللہ دے پیارے نبی جی میرا مسئلہ کچھ ذرا اے دے تو مختلف ہے۔ سونےوں اللہ دے نبیوں اصل گال اے وے کہ میں اپنے اینا ہتھانال کئی بیٹیاں نو زندہ دفن کر چکا ہوں، میں اپنے ہتھانال کئی بیٹیاں نو زندہ درگور کر چکا ہوں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنی آپ بیتی سناندہ پیا، اپنے ہتھاں دیاں کیتیاں کاروائیاں سناندہ پیا، انہیں قصہ بیان کیتا آندہ اللہ دے پیارے نبی جی میں اپنی زندگی دے اندر ایک ایسا عمل بھی کر چکا ہوں، ایک ایسا بڑا گناہ بھی کر چکا ہوں۔ سونے او میرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی، مینوں دیر دے بعد میں تو کہ سفر تے ساں، مینوں دیر دے بعد پتہ لگا جدوں واپس آیا کہ میرے گھر بیٹی چل دی پھر دیے پئی، میری بیوی نے تے میری بیٹی دی ماں نے اس بچی نو میرے کولوں چھپان دی کوشش کیتے۔ اللہ دے پیارے نبی جی بالآخر منو حالات دا پتہ لگا، میں بھی صبر شکر کر لیا، چلو ہن بھج دی نس دیے پئی، گھر دے اندر کھیل دیئے تے خوشی محسوس ہوں دیئے، جان دے نا بچے کار دی رونق ہویا کر دینے، ایک معصوم بچہ ہوئے نا سال 2-2.5 سال دا تے پورے کار دے اندر رونق نظر ہوں دیئے۔ محبوب چل دی پھر دی سی تے میں بھی سوچیا چلو ہن ذرا بڑی ہو گئی ہے، میں اپنے کروں نکلیا، میری برادری دے لوگ میرے رشتہ دار اونا میں نو ویکیا، او ہوئی جہالت والے آوازے کسے، او ہوئی جہالت والیاں گلاں کیتیاں، میں باہر نکلیا، میں نے منو ویکے آوازے کسے گا، اونا کیا او ویکھو تی والا آ گیا، اے بھی کوئی بندہ جدے کار بیٹی پل دیئے پئی، جدے کار بیٹی سنب دیئے پئی۔ اللہ دے پاک نبی جی میرے غصے دی انتہا کوئی نہ رہی، میں اینا قدمہ تو ہی واپس گیا، میں اپنی بیٹی نو جا کے انگلی نہ لگایا، انہوں جنگل دی طرف میں لے کے چلا گیا۔ کئیاں نے آکھیا ایک کھو سی تے اس کھو دے اندر سٹ دیتا، بعضاں دے نے گڑا کھود دیا، گڑا کھود کے اس گڑے دے اندر اس معصوم بیٹی نو دبا دیتا۔ اللہ میری توبہ، آج بھی سعودی
عرب دے اندر جڑے لوگ گئے نے باب فہد دے سجے پاسے پرلے پاسے ایک جگہ سعودی گورنمنٹ نے مخصوص کیتی ہے جدے متعلق دستے نے کہ اے او قبرستان ہے جتھے معصوم زندہ بچیانو دفن کر دیتا جاندہ سے. اللہ میری توبہ، اللہ میری توبہ. اللہ دے پیارے نبی جی میں اپنی بچی نو لے کے گیا نا، میں اپنے والوں اپنی عزت محفوظ کردہ سوں پیا، میں اپنے والوں سونے اپنی بچی نو ختم کرنے واسطے جا رہا ہوں. میں گڑا کھو دیا تے میری معصوم بچی میرے قریب ہی بیٹھی ہے. والا اس معصوم بیٹی نو کی پتا میرا باپ کی کرن لگا ہے. معصوم بیٹی بار بار اگے بڑھ دیے، اپنے ابو دے چہرے تو پسینہ صاف کر دی ہوئے گی، اپنے ابو دے ہتھاں تو مٹی صاف کر دی ہوئے گی. نالان دی ابو جی والا توڑا ایتھے کی گم ہو گیا، ابا جی کی ایتھے تلاش کر دے ہو بیا. محبوب سونے ہو میری طبیعت وچ کوئی نرمی پیدا نہ ہوئے، غصہ میرے تے سوار سے اور نہ شریکان دے تانے شریکان دیاں گلاں میرے کنہ وچ گونج دیاں سن بھائیاں. اللہ دے پیارے نبی جی میں بلاخر اس معصوم بچی نو اٹھایا، اس گڑے دے اندر سٹ دیتا، نال مٹی پانی شروع کر دیتے. میری معصوم بچی نالے چیخاں مار دیے پئی، نالے رون دیے پئی تے نالان دی ابو والا میرا جرم کیے، میرا قصور کیے، میرا گناہ کیے. شاید آندھی ہوئے گی ابو اجے تے میرا توانو علامہ بھی کوئی نہیں آیا، میں توڑی عزت حرف بھی نہیں آن دیتا. ابو جی میں اجے معصوم آتے بیٹیاں، اللہ دے نبی منو کسے قسم دا ترس نہ آیا، میں دفنا دیتا تے بچی چیخاں مار دیے پئی تے نالان دی ہوئے گی. اے میرے ابا جان جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا تینوں لب لوانگی تے لیلانگی بدلے سارے. میرے پاک پیغمبر علیہ السلام اینج محبوب نے نیمی پائی ہے، میرے آقا علیہ السلام دیاں اکھاں چو آنسو برس دینے پہ حضور نے اپنا چہرہ مبارک اٹھایا. صحابان دینے یار عجیب آدمی ہے تو اللہ دے نبی نو رلا دیتا ہے. میرے آقا علیہ السلام فرمان قرآن نازل ہویا، اللہ فرمان دینے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. اوہ اسلام نے عورت نو حق دیتا تے عزت عطا فرمائی ہے. وَإِذَا اسلام دے خلاف پر آپے گنڈا کیتا جاندہ ہے، اسلام نے عورت نو حق نہیں دیتے. اللہ فرمان دینے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار قربان جاواں. وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. پیارے پیغمبر علیہ السلام تے قرآن آیا. اللہ فرمان دینے قیامت دے دن او جڑی زندہ دفن کیتی گئی بچی ہے، اس بچی کو لوں پوچھا جائے گا تیرا قصور کی سی،
تیرا گناہ کی سی تیرا جرم کی سی وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کس گناہ دے بدلے تینوں قتل کر دیتا گیا کس گناہ دے بدلے تینوں زندہ دفن کر دیتا گیا یعنی اللہ ذوالجلال نے عورت نو اے حق عطا فرمایا کہ جی میں مرد زندہ رہا او میں عورت نو زندہ رہن دا حق اللہ اللہ اور اگلی گل ایک دفعہ نا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے آنے والا ایک آیا حضور علیہ السلام دے کول بیٹھا گلہ باتا ہو رہی ہے گفتگو ہو رہی ہے تے گلہ کر دیاں اے دا معصوم بیٹا کھیلدا جویں بچیاں دی عادت ہوندی ہے کھیلدا اپنے باپ دے کول آیا باپ نے محبت دی وجہ تو پیار دی وجہ تو اینو جلدی نال چک کے سینے نہ لگایا ایدہ منہ متھا چومیا اینو اپنی گودی دے اندر بٹھایا پیار کردہ پیا اجے اوتھے ہی بیٹھے نے تے ایدی چھوٹی جی بیٹی او بھی دوڑ دی اپنے باپ دے کول آئے تے بندہ جی میں کردہ اینج باؤں پھڑ کے پشاں کر کے نا سائڈ تے بٹھا دیتا اور جیڑی گال انہیں محسوس نہیں کیتی وہ آمنہ دے لال نے محسوس فرما لئیے جیڑی گل انہیں نہیں محسوس کی تھی وہ پیارے پیغمبر نے محسوس فرمائے آپ فرماندے نے چنگا نہیں کیتا انصاف نہیں کیتا محبوب ہویا کیے فرمایا جی میں پتر نال پیار کیتا ہی ایویں تھی نال بھی کرنا چاہی دا سے جی میں بیٹے نو چم چٹ کے گودی چ بیٹھائے انج بیٹی نو بھی بیٹھانا چاہی دا سے یعنی اسلام نے عورت نو محبت والا حق عطا فرمایا کسے جبر نال نہیں کسے احتجاجی جلوس دے ذریعے نہیں عورتوں نے جلوس کڈے ہوئے جی سانو اے حق چاہی دے نہیں میرے مصطفیٰ نے اللہ دے آرڈر نال بغیر کہن تو جی میں مردانو حق دیتا ہے اے میں عورتانو بھی حق عطا فرما دیتا ہے نمبر ایک عورت نو اسلام نے زندہ رہن دا حق دیتا ہے نمبر دو اسلام نے عورت نو نکاح دا حق دیتا ہے اگر نکاح نہیں پھر عورت نو شمع محفل بنا دیتا جاندہ ہے اور جدوں دا عورت نو شمع محفل بنایا گیا عورت نو او دے گمان دے مطابق برابری دے حق دیتے گئے نے یا دین دی کوشش کیتی گئی ہے او دن تو لے کے عورت نو معاشرے دے اندر ذلیل و رسوا کرنا شروع کر دیتا گیا تسی ویکھ لو بازار دے اندر 90% ایسیاں چیزاں نے کسے بندے نے کپڑا بیچنا اتے تصویر کدی کپڑے آتے عورتاں دیا تصویرہ باقاعدہ فیشن نیا سرے دکھا کے کپڑے تے تصویر عورت دی سائیکل بیچنا تصویر عورت دی موٹر سائیکل بیچنی ہے تصویر عورت دی برتن بیچنا تصویر عورت دی یعنی عورت نو بازار دی زینت بنا دیتا گیا بیبیو پہنو ماؤں بیٹیو تسی بازار دا مال نہیں تسی کار دا مال جے تسی بازار دی زینت نہیں تسی کار دی زینت ہو کار بیٹھو اولاد دی تربیت کرو جیڑا کردار فاطمہ نے ادا کیتا ہے وہ کردار ادا کرو رضی اللہ تعالی عنہا جیڑا کردار سیدہ خدیجہ القبرا رضی اللہ تعالی عنہا نے ادا کیتا ہے حضرت عائشہ صدیقہ نے ادا کیتا ہے
وہ کردار ادا کرن دی کوشش کرو. اگر عورت اپنا مقام سمجھ لے، عورت اپنا مقام اگر سمجھ لے، ایک گل اور بھی نوٹ کرو، عورت اگر اپنا مقام سمجھ لے تو پھر اللہ جی ہوئے گا کہ میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی المرأۃ اذا صلت خمسہا، بیٹھ جاؤ بیٹھ جاؤ اتھلے بیٹھ، اذا صلت خمسہا وصامت شہرہا وطاعت بالہا واحسنت فرجہا، جیڑی عورت رمضان دے روزے رکھ دیے، 5 نمازاں پڑھ دیے، اپنی عزت دی حفاظت کر دیے اور اپنے خامن دی تابعداری کر دیے، اے اللہ دے پیارے نبی جی اگر ایک کام کرے گی تے لبے گا کی، میرے آقا فرماندے نے جنت دے 8 دروازے اللہ کھول دے وے گا، جتوں جی کر دائی جنت وچ داخل ہو جا. تو اپنا مقام سمجھے ہی نہیں کہ اسلام نے تینو عزت تے عظمت تے توقیر کی عطا کی تھی ہے، تو سمجھے ہی نہیں، تو برابری دے چکریں چ کملیے پئی ہے. آ اپنی عزت نو وے، اپنی عظمت دا خیال کر. اسلام نے تیرے نال زیادتی نہیں کیتی بلکہ اسلام نے تینو حق عطا فرمائے نے. پروانیوں قرآن دیو، آؤ ذرا اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دا فرمانے گرامی نوٹ فرما لو. پیارے پیغمبر علیہ السلام نے عورت نو نکاح دا حق دیتا. نکاح دا حق کیے سرپرست باپ بھائی یا سرپرست جیڑا بھی اونا دا حق ہے اگرچہ کہ اپنی مرضی نال بیٹی دا ہمشیرہ دا نکاح اگے کر دیں جتھے کرنا چاہندے نے. اور اے بات یقینی ہے کہ جو اچھائیاں اور جو حالات نظر ماں باپ دی ہوندی ہے او بچیاں دی نہیں ہوندی. بیٹا ہوئے یا بیٹی ہوئے، جو حالات ماں باپ جان دینے یا اولاد واسطے جو بہتر چیز ماں باپ جان دینے او بیٹیاں نو پتہ نہیں ہوندا، چونکہ عمر تھوڑی ہوندی ہے، جذبات زیادہ ہوندے نے. لیکن اس دے باوجود اگر اللہ ذوالجلال نے، اسلام نے، صاحب اسلام نے عورت نو نکاح دا حق دیتا ہے، اور حق کیسا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا ولی تو بغیر نکاح نہیں. ایدے نالی تے بہت سارے مسائل ایسے نے جڑے خود بخود حل ہو جاندے نے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا عورت نو نکاح دا حق ہے. اور اگلی روایت کی ہے نبی علیہ السلام نے فرمایا بیوہ خامند فوت ہو گیا یا متعلقہ جنہوں طلاق دے دیتی گئی ہے، او دی مرضی او دے مشورے تو بغیر اگے نکاح کرن دی اجازت نہیں. او دی اجازت تو بغیر اے حق نہیں تکیے، او دی اجازت تو بغیر اگے او دا نکاح نہیں کیتا جائے گا. خاوند فوت ہو گیا، ہون جو اپنے واسطے اے عورت بہتر سمجھ دیئے حالات دے سامنے نے، شاید کوئی دوسرا نہ سمجھ سکے. بیوہ عورت نے اگر اگے نکاح کرنا، او دا باپ زندہ، بھائی زندہ، ولی زندہ، او اپنے بھائی دے باپ دے مشورے نال اور باپ تے بھائی بیٹی دے مشورے نال او دا نکاح اگے کرے. اور سیبہ کمواری بچی او دا نکاح اجازت تو بغیر نہیں. صحابہ عرض کر دینے حضور متعلقہ بیوہ او تے چلو ہویا بھی اپنی رائے دے سکدیا نے، کمواری بچی باقرہ جڑی ہے حضور او تے شرم محسوس کر دیئے، وہ کیویں جواب دے گی؟
نبی علیہ السلام فرماندے نے او دی خاموشی او دی اجازت ہے، او دی خاموشی او دی اجازت ہے۔ اے دا مطلب ہے بیٹی کولوں ماپیانو بیٹی تے مان ہوندا ہے، تھیاں اگوں بولن نا اے تے انہاں دی مہربانی ہے، ماپے جتے چاندے نے نکاح کر دیندے نے، لیکن اگر بیٹی نہ کرنا چاہے اپنے ماں باپ نو کہہ دے وے کہ میں فلاں جگہ نکاح نہیں کرنا چاہندے، او دے شرعی عیب او تے شریعت دا مذاق اڑایا جاندا، کوئی شرعی مسئلہ آڑے آوندا تے عورت نو اسلام نے اے حق دیتا ہے اپنے باپ نو کہہ سکدی ہے۔ اچھا بعض اوقات ایسا ہوندا ہے کہ بچی اجے چھوٹی ہے، نابالغ بچی ہے، اس بچی دا نکاح باپ نے اگے کر دیتا، اسی آنے اسلام پراپے گنڈا، اسلام عورت نو حق نہیں دیندا۔ اللہ دی قسم ہے جنہ حق اسلام نے عورت نو دیتا کائنات اندر کسے مذہب نے دیتا ہی نہیں۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اگر کوئی باپ اپنی نابالغ بیٹی دا نکاح کسے نال کر دیندا ہے، ہون اے بچی جوان ہو جاندے، رخصتی نہیں اجے ہوئی، ہون بیٹی جوان ہو گئی ہے، تے بیٹی چاہے تے اس نکاح نو قائم رکھے، چاہے تے او نکاح ختم کر سکدی ہے۔ اے اسلام نے عورت نو حق دیتا، بچی بلوغت نو پہنچ گئی ہے، ہن باپ او دے تے جبر نہیں کر سکدا، عورت نو اختیار ہے، جیڑا باپ نے نکاح کیتا وڈیا نے نکاح کیتا انہوں قبول کر لے خوشی نال، بڑی اچھی گل ہے، اگر نہ کرے اور نکاح ختم کرنا چاہے اسلام نے انہوں حق دیتا ہے وہ اپنا نکاح باپ دی مرضی نال ولی دی مرضی نال ختم کر سکدی ہے، اور اے حق عورتاں صرف اسلام نہیں مہیا کیتا ہے۔ میں قربان جاواں نمبر 3 پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا حق مہر، حق مہر عورت دا حق اسلام نے جیڑا مقرر فرمایا حق مہر۔ عرب دا طریقہ کی سی؟ عرب دا طریقہ یہ سی کہ ایک پاسے تے بچیاں نو عورتاں نو اپنے واسطے آر سمجھ دے، بدنامی سمجھ دے، مصیبت سمجھ دے، اور دوسرے پاسے کی سی کہ عورتاں دا حق مہر جیڑا او لے کے تے خود ہضم کر، چونکہ انہاں علاقے چ حق مہر دے اندر زیادہ تر اونٹ دیتے جاندے سن کہ بیٹی دا نکاح کر دیتا حق مہر 5 7 10 بار، چونکہ حق مہر اسلام تو پہلا بھی ہے سے، لیکن اسلام تو پہلا دی حالت کی سے کہ اگر بیٹی دا حق مہر جنہ بھی بنا دیتا گیا بہت ہے تے پاویں تھوڑا، عورت نو عہدے تو محروم کر دیتا جاندہ تے سارا حق مہر ماپے کھا جاندے، پرا کھا جاندے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَآتُوا النِّسَاءَ صَدُقَاتِهِنَّ نِحْلًا فَإِن تِبْنَ لَكُمْ عَنْ شَيْءٍ مِّنْهُ نفسا فَاكُلُوهُ حَنِيًّا مَرِيًّا۔ خوش دلی نال عورتانو اونا دا حق مہر دیو، اے جیڑی مہر دی رقم ہے نا اے باپ دا حق نہیں، مہر دی رقم پراواں دا حق نہیں، مہر دی رقم خامن دا حق نہیں، اے خالصتاً عورت دی ملکیت عورت دا حق انہوں ملنا چاہیے دا، اے اپنی مرضی نال خامد نو معاف کر دے وے او دی مرضی ہے۔ اور کئی خامد بھی ایڈے عجیب ہوندے نے، پہلی ملاقات ہے جی آکھر سنا پھر حق مہر معاف کرنی ہے کہ نہیں، ایک کوئی طریقہ نہیں، اپنی مرضی نال عورت حق مہر اور اے پتہ ہی نہیں حق مہر میں معاف کرنا ہے کہ انہیں معاف کرنا ہے، یہ تے عورت دا حق ہے۔
ایک دوست کہنے لگا جی ایک بی بی فوت ہو گئی تے خامد کو دے کان لگے جا کے آندہ کرما لیا جا پھر تینوں میں حق مہر معاف کیتا چلیا معاف تے او دے کولو کرانا سی تے تو کرن دے حق مہر عورت دا حق ہے تھوڑا یا بہت ہے اپنی مرضی نال خامد دے حالات ویکھے کمزور حالات نے نرم حالات نے پریشان ہے معاف کر دے وے انہوں کاروباری طور تے دے دے وے وہ دی مرضی ہے ورنہ خامن دا حق ہے کہ جیڑا مہر مقرر کیتا جائے او مہر اپنی عورت نو اپنی بیوی نو ادا کرے اللہ او دے واسطے اے بھی ضروری نہیں آ جیڑا مسئلہ اساں بنایا ہے نا کہ شرلیاں پٹاخیاں تے لکھاں روپے خرچ ہو گیا نے کنجرہ ڈوما تے لکھاں روپے خرچ کر دیتے نے تے مولوی صاحب نے کہا پڑھان لگے حق مہر کنا شریعتی حق مہر جی 32 روپے انا للہ و انا الیہ راجعون کیڑی شریعت نے 32 روپے حق مہر مقرر کے کوئی شریعت نہیں نہ قرآن اندر نہ حدیث اندر نہ فقہ اندر کوئی حق مہر دی رقم مقرر نہیں جدو گھروں دین دی واری بیبیاں نو دین دی واری ہوندی ہے جس عورت نے تیرا گھر وسانا ہے جس عورت نے تیری آن والی نسل دی تربیت کرنی ہے انہوں دین دی واری آئی شریعتی حق مہر جی 32 روپے 10 آنے کیڑی شریعت نے حق مہر مقرر کیتا ہے حق مہر خامد دی استطاعت دے مطابق ہے خامد دی ماہانہ کمائی 10,000 ہے تے تسی آکھو جی حق مہر 10 لاکھ بننا اے بھی زیادتی تے خامد دی کمائی مہینے دی 10 لاکھ ہے تے حق مہر 32 روپے اے بھی اے عورت تے زیادتی ہے او مرد تے زیادتی ہے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا مہر عورت دی ملکیت انہوں ادا کرنا چاہیے دائے اپنی مرضی نال جتھے چاہے عورت خرچ کر سک دیئے میں قربان جاواں اے تربیت کرنے والی ذات کون ہے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم ایک دن سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ خطبہ ارشاد فرما رہے ہیں آپ نے حالات نظر رکھ دیا کو حق مہر مقرر کرن دی کوشش فرمائے اینا حق مہر ہونا چاہیے تے سارے ممبر امیر المومنین 22.5 لاکھ مربع میل دا حکمران امیر المومنین آپ ممبر تے تشریف فرمانے خطبہ ارشاد فرمان دینے بیا آپ نے مقرر کرن دی کوشش کی تھی حق مہر تے ایک عورت نے اٹھ کے تے امیر المومنین نو مخاطب کیتا کہن لگی حضرت تسی کیویں حق مہر دی رقم مقرر کر سکتے ہو جبکہ قرآن نے آکھیا وَإِنْ أَرَدْتُمُ اسْتِبْدَالَ زَوْجٍ مَكَانَ زَوْجٍ وَآتَيْتُمْ إِحْدَاهُنَّ قِنْطَارًا فَلَا تَأْخُذُوا مِنْهُ شَيْئًا پاہمیں تسی ایک بہت بڑا خزانہ حق مہر دے طور تے اپنیاں بیویانو ادا کرو جدو قرآن نے مقرر نہیں کیتا تے تسی کیویں مقرر فرما رہے ہو میں قربان جاواں ایسے حکمران زمین تے اللہ دی رحمت دا سایہ ہویا کر دینے تے سارے بازار امیر المومنین نے اے نہیں محسوس کیتا کہ میرے سامنے بول کے میری گستاخی تے بے ادبی کر دیتی ہے بلکہ عمر فرمان دینے جو اس بی بی نے آکھیا بالکل صحیح آکھیا ہے جو عورت نے آکھیا صحیح آکھیا میریو ماں میریو بہنوں اسلام نے کی عورت نو حق عطا فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے خیرکم لأہلہی خیرکم لأہلہی تو آڈے چو بہترین بندہ اوے جیڑا اپنی بیوی واسطے بہترین
اور تانوں حق کیویں دے چاہیے نے خیرکم لأہلہی تواڈے وچوں بہترین بندہ ہووے جڑا اپنے گھر والیاں واسطے اپنی بیوی واسطے بہترین ہے تے میرے آقا علیہ السلام نے اپنی ذات گرامی دی طرف اشارہ کر کے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي تے میں تواڈے سارے نالوں اپنے گھر والیاں واسطے بہتر میں تواڈے سارے نالوں اپنے گھر والیاں واسطے اپنیاں بیویاں واسطے بہترین اس واسطے ماں اپنی بیٹی نو گھروں ٹورن لگیا اچھی نصیحت کریا کرو اچھی تربیت دا اظہار اے نہ کھیا کرو جا کے انہاں دے ناکے چ دم کر چھڑنے کسے نو اچھی سا نہ لین دیں کسے نو چاج نہ بولن نہ دیں تیرے سامنے کسے دی جرت نہیں ہونی چاہی دی کوئی اچھی سا لے دا نہیں اے نہ تربیت کر عقل مند ماما سیانیاں تے دنا ماما جیڑیاں نے او تربیت کیسی کر دیا نے بیوی سو جو خامد نو رکھے راضی بیوی سو جو خامد نو رکھے راضی تے منے اوس دے سب اشاریاں نو ماں ٹور دیاں تینوں مت دیندی ماں ٹور دیاں تینوں مت دیندی نیتیے میری اس گل دا خیال رکھیں جتھے خامن تیرا اپنے پیر رکھے جتھے خامن تیرا اپنے پیر رکھے